ابو موسیٰ شری نے سنیا وے اکھاں برس گئیاں نے فرماندے نے کاش مینوں پتا ہوندا کاش مینوں پتا ہوندا آمینہ دے لال میرے دروازے تے آئے نے میں غور سونا کر کے قرآن پڑھدا کاش مینوں پتا ہوندا ماں جی عائشہ صدیقہ میرے دروازے تے آئیاں نے میں گھر دے اندر بٹھا کے رب دا قرآن سناندا الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ارسلہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُّدَّكِرٍ آمنت باللہ صدق اللہ العظیم اللہ دے قرآن قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر ہے کامل ایمان قرآن نال پیار کر محشر دے وچ کم جس آنا تینوں جنت وچ لے جانا ہے کامل ایمان قرآن نال پیار کر جس نے لائی اس نال یاری بولے اجاسی حافظ کاری جس نے لائی اس نال یاری بولے اجاسی حافظ کاری اچا ہو سی نامی نامی دنیا کرسی یار سلامی مل سی ایسی شان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر پیارے نبی تے جو ہویا نازل جگ دی ہدایت واسطے کامل پیارے نبی تے جو ہویا نازل جگ دی ہدایت واسطے کامل اس دے وچ انمول خزانے دسے خود محبوب خدا نے پڑھ سورت رحمان قرآن نال پیار کر اللہ دے قرآن قرآن نال پیار کر اج دا مسلمان اس تو دورے تائیوں دنیا تے مجبورے حق دا کرے اعلان قرآن نال پیار کر ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات بابرکت واسطے درود و سلام امام کائنات امام کل ختم الرسول انسانیت دے معلم اعظم کائنات دے رہبر و رہنما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے قرآن پاک دی جس آیت مبارکہ نو میں تساں حضرات دے سامنے تلاوت فرمایا اس دے اندر مالک کائنات فرماندے نے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُّدَّكِرٍ اساں قرآن نو بڑا آسان بنایا ہے کوئی بندہ جڑا قرآن پڑھ کے والدین دا فرما بردار بن جائے
اساں قرآن نو بڑا آسان بنایا ہے کوئی بندہ جڑا قرآن پڑھ کے یتیمہ مسکینہ دا خیال کرن والا بن جائے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کردے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ قرآن پاک دا ایک حرف پڑھ دے اللہ پاک انہوں 10 نیکیاں عطا کردے نے کتنیاں نیکیاں 10 نیکیاں عطا کردے نے قیامت والا دن ایسا دن ہوئے گا بندہ ایک ایک نیکی واسطے لوکاں دے ترلے کردہ نظر آئے گا لیکن کوئی کسی نو نیکی دین واسطے تیار کوئی کسی نو نیکی دین واسطے تیار نہیں ہوئے گا اج ساڈے کول ٹائم ہے اج ساڈے کول موقع ہے قرآن پڑھو خود بھی پڑھو اپنے بچیاں نو بھی پڑھاؤ نیکیاں دنیا دے اندر جمع کرو دنیا دے اندر بھی کامیابی آخرت والے دن بھی کامیابی توجہ اللہ دا قرآن اللہ پاک نے قرآن پاک دے اندر فرمایا میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نال پیار کرن والے آمینہ دلال نال محبت کرن والے دیوانے پروانے غور کرنا توجہ فرما لینا مالک کائنات فرماندے نے والا قد یسرنا القرآن للذکر فہل من مدکر دنیا جہان دے لوگوں اللہ فرماندے نے اساں قرآن نو بڑا آسان بنایا ہے کوئی بندہ جڑا قرآن پڑھ کے والدین دا فرما بردار بن جائے اساں قرآن نو بڑا آسان بنایا ہے کوئی بندہ جڑا قرآن پڑھ کے یتیمہ مسکینہ دا خیال کرن والا بن جائے اج ساڈے معاشرے دے حالات انج دے نے نہ ساڈے کول قرآن پڑھن واسطے ٹائم ہے نہ ساڈے کول قرآن سنن واسطے ٹائم ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام قرآن پڑھیا بھی کردے سن قرآن سنیا بھی کردے سن نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی دے اندر تشریف فرمانے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے عشاء دی نماز پڑھائی ہے اے آگئے نے واپس حجرے دی اندر آگئے نے ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے فرمان دیاں نے سونیا میرا دل کردے مدینے دیاں گلیاں دی اندر سیر و تفریح کر کے آئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم ماں جی عائشہ صدیقہ مدینے دیاں گلیاں دی اندر رات دے اندھیرے دی اندر سیر و تفریح پہ کر دینے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کان دے اندر آواز آئیے قرآن دی آئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماتے نے عائشہ میرا دل کردہ ہے عائشہ میرا دل کردہ میں اس دوام دے دروازے تے چلا جاواں میں دے کول قریب جا کے اللہ دا قرآن سن کے آواں کائنات دے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم کان دی لو لگا کے چل دے جا رہے نے سن دے جا رہے نے اے جوام دے دروازے تے آگئے نے بڑی دیر تک میرے آقا علیہ الصلوۃ والسلام قرآن سن دے رہنے اے واپس حجرے دے اندر آگئے نے جدو صبح دا دن چڑھیا کائنات دے لوگوں کونے قرآن پڑھن والا ابو موسیٰ شرعی قرآن دیاں تلاوتاں کرن والا جدو نبی پاک دے دروازے دے قریب تو گزر ہویا وے میرے آقا فرماندے نے ابو موسیٰ تو قرآن بڑا سونا پڑھنا ہے ابو موسیٰ تیرا تے قرآن پڑھن دا اندازی بڑا نرالا ابو موسیٰ فرماندے نے سونیا توانو کیویں پتا میں قرآن کیویں دا پڑھنا وا میرے آقا فرماندے نے راتی جدو قرآن دیا تلاوتاں کردہ سے میں تے ماں عائشہ صدیقہ تیرے دروازے تے آکے بڑی دیر تک رب دا قرآن سن دے رہے ہیں ابو موسیٰ شرعی نے سنیا وے اکھاں برس گئیاں نے فرماندے نے کاش مینوں پتا ہوندا کاش مینوں پتا ہوندا آمینہ دے لال میرے دروازے تے آئے نے میں غور سونا کر کے قرآن پڑھ دا کاش مینوں پتا ہوندا ماں جی عائشہ صدیقہ میرے دروازے تے آئیاں نے میں گھر دے اندر بٹھا کے رب دا قرآن سناندا دنیا جہان دے لوگوں پتا کی چلیا میرے آقا قرآن پڑھ دے بھی سن قرآن سن دے بھی سن نبی پاک صلی اللہ علیہ وسلم قرآن پڑھیا بھی کردے سن قرآن سنیا بھی کردے سن اج ساڈے کول ٹائم نہیں نہ قرآن پڑھن واسطے نہ قرآن سنن واسطے بڑا ٹائم ہے کرکٹ کھیڈن واسطے موبائل فون چلان واسطے رب دے قرآن دیاں واریاں آندیاں نے ساڈے کول ٹائم ختم ہو جاندا ہے دو تین جملے پیار تے محبت دے نال اپنی بات نو ختم کراں توجہ اے قرآن تے دلاں دے زنگ اتار دے جدوں قرآن پڑھیے نا اللہ دلاں دے زنگ ہی اتار دیندا ہے توجہ
कुरान दिलां दे संग उतारे, कुरान दिलां दे संग उतारे, पढ़ के कर ले तो नजारे, डुबदे होए बेड़े तारे, नाल सानू आवाज़ां मारे, नाल सानू आवाज़ां मारे, नहीं लोड़ा किधरे जान दिया, गल्लां जे रब नाल करनियां ने, ऐ तां पढ़ लो कुरान दिया, गल्लां जे रब नाल करनियां ने, ऐ तां पढ़ लो कुरान दिया। कुरान पढ़ना ते पढ़ाना, इसनू सिखना ते सिखाना, इसनू सिखना ते सिखाना, ऐ रामा जन्नत जान दिया, गल्लां जे रब नाल करनियां ने, ऐ तां पढ़ लो कुरान दिया। हशर दिहाड़े हाफिज़ानो, हशर दिहाड़े हाफिज़ानो, रब ने वखरा शान देने, जन्नतां दे विच कारियां नो, रब ने सोना ताज देने, पढ़ते जाओ चढ़ते जाओ, पढ़ते जाओ चढ़ते जाओ, लुटो रहमत रब रहमान दिया, गल्लां जे रब नाल करनियां ने, ऐ तां पढ़ लो कुरान दिया। दुआ करो अल्लाह पाक सानू कुरान पढ़न वाला बनाए।